بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی میری پہچان تے میرا مان اے۔ ایہہ اوہ بولی اے جیہنے میری میرے رشتیاں نال پہچان کرائی۔ میں اپنے ماں پیو، بھیناں بھراواں تے سب توں ودھ رب نوں پنجابی اکھراں راہیں پہچانیا۔ پنجابی بولی دی مٹھی خوشبو وچ گنڈھیا تصوف امن، بھائی چارے تے محبت دا اوہ درس دیندا اے جیہدیاں بنیاداں اتے انسانیت دی عمارت اساری جاندی اے۔ پنجابی بولی پیار دا دوجا ناں اے۔ ایہہ بولی بلھے تے وارث دیاں گلاں کردی سانوں شاہ حسین، باہو تے فرید دے دوارے لے جاندی اے، جتھے زبان و بیان دیاں باریکیاں دے سارے فلسفے جھک جھک سلاماں کردے نیں۔ سجنو تے مترو، 21 فروری ماں بولی دا عالمی دن اے۔ ہر بولی بولن والا اس دن اپنی ماں بولی نوں سلامی پیش کرے گا۔ تسیں وی اپنی ماں بولی دا جھنڈا اچا کرو تے ساڈے نال رل کے ماں بولی دیہاڑ مناؤ۔ اس موقعے اتے میں پنجاب حکومت نوں اس خطے دی اہم تے مثالی پچھوکڑ رکھن والی بولی بولن والیاں ولوں ایہہ مطالبہ پیش کراں گا کہ پنجابی نوں نصاب دا حصہ بناؤ۔ ساڈے بالاں نوں اپنی بولی پڑھن لکھن تے ایہدے راہیں کارِ سرکار وچ حصہ لین دا حق دیو۔ پنجابی اخباراں، رسالیاں تے جریدیاں نوں سرکاری اشتہارات دا قانونی کوٹا پورا کرو، تاں جے کل نوں تاریخ سانوں چنگے اکھراں وچ یاد رکھے۔ سجنو تے مترو، پنجابی نوں مان دیو، ایہدا جھنڈا چکو، اپنے بالاں نوں پنجابی بولنا، لکھنا تے پڑھنا سکھاؤ، تاں جے ساڈے وڈیاں دی بولی ہمیشہ سلامت رہوے تے آؤن والیاں نسلاں پنجابی ہون اتے مان کرن۔ یاد رکھو، 21 فروری ساڈے پنجابی ہون اتے مان کرن دا دن اے۔ اس دن وچ ماں بولی نال پیار دا رنگ بھر کے سچے پنجابی ہون دا حق ادا کرو۔